أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم قل إن هدى الله هو الهدى ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم المعصومين. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأزواجك وبناتك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. یا رب پیدا کیا تو نے مجھے اس دیس میں کہ جس دیس کے بندے غلامی پہ رضامند. الہی بحرمت یا شیخ عبد القادر جیلانی مدد کن مدد کن مدد کن. یا حضرت سیدی امیر کبیر علی حمدانی. محترم معزز حاضرین اور سامعین اکرام، نہایت میرے بزرگوں، نوجوانوں، دوستوں، سادات اکرام، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. اج دی بابرکت محفل بسلسلہ ایصال ثواب جناب پیر سید شبیر حسین شاہ صاحب رحمہ اللہ علیہ آپ دے یاد دے اندر محفل سجائی گئی. انہاں دے صاحبزادگان نے دعا ہے اللہ تبارک و تعالی شاہ صاحب دے درجات بلند فرمائے. اللہ تبارک و تعالی انہاں دے بیٹیاں نو کامل ایمان والی زندگی عطا فرمائے. سامعین، پہلے تے اسا مبارک بعد شاہ صاحبان نو دواں گے کہ مستحق نے کہ جنہاں نے ماشاءاللہ اپنے والد گرامی دے انہاں دی فکر نو انہاں دی سوچ نو لے کے چلے. جس طرح انہاں دی محبت سے کہ میرے پتر نبی صلی اللہ علیہ وسلم دے دین دے عالم بنن، شریعت مصطفیٰ تے چلن والے بنن. ماشاءاللہ اللہ تبارک و تعالی نے انہاں تے رحمت برکت فرمائی. دوسرا ساڈی خوش نصیبی کہ آج اسی مہمان بنے ہیں تے سیداں دے بنے ہیں. حضور دی اہل بیت اطہار، حضور دی آل اطہار جنہاں نے سانو دعوت دیتی ہے اس مبارک موقع دے اندر. دعا ہے اللہ تبارک و تعالی ساڈا آنا اور انہاں دا اے محفل سجانا تے ساڈا مل بیٹھنا اپنی پاک بارگاہ وچ قبول فرمائے. سامعین محترم، کیونکہ حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دی اہل بیت اطہار تو جڑا سبق سانو پہلا ملدا ہے نا، او حضور دی اولاد تو سبق یہی ملدا ہے کہ نانے مصطفیٰ دی محبت تے نانے دے دشمنہ دی نفرت. یعنی کفر دے نال ٹکر لینا اور نانے مصطفیٰ دی شریعت دے ہوتے پہرہ دینا. یہ سانو سبق ملتا ہے کہ اس سبق واسطے شاہ صاحبان نے سانو دعوت دیتی ہے کہ اساوی اس جہان تو جائیے تے اے ہوئی فکر تے اے ہوئی سوچ لے کے جائیے، کیونکہ اللہ تبارک و تعالی نے قرآن مجید و
فرقان حمید دے اندر ارشاد فرمایا جڑی آیت بینات پڑھن دا شرف حاصل کیتا ہے کہ مالک کائنات رب العالمین جل وعلا نے فرمایا وَلَن تَرْضَى عَنْكَ الْيَهُودُ وَلَا النَّصَارَى حَتَّى تَتَّبِعَ مِلَّتَهُمْ قُلْ إِنَّ هُدَى اللَّهِ هُوَ الْهُدَى اللہ تبارک و تعالی نے فرمایا اے حبیب سونیا انہاں نو فرما دیو ہرگز کدی تیاڈے تے کافر خوش نہیں ہون گے کدی یہود نصارا تیاڈے تے راضی نہیں ہون گے اللہ وحدہ لا شریک مولا نے فرمایا اس واسطے او کدی خوش نہیں ہون گے کیونکہ او نبیاں دے بھی دشمن نے قرآن دے بھی دشمن نے اسلام دے بھی دشمن نے تے جڑا اسلام دا دشمن ہوے قرآن دا دشمن ہوے رب رحمان دا دشمن ہووے مدینے دے تاجدار دا دشمن ہووے او مسلماناں دا حمایتی نہیں ہو سکدا او مسلماناں نال پیار کرن والا نہیں ہو سکدا مسلماناں دا درد رکھن والا تے اوہی ہے جڑا اللہ دے حبیب نال پیار کرے پاک محمد دی شریعت نال پیار کرے اس واسطے آقا نامدار صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے اپنے غلامانوں اپنے یارانوں کفار و مشرکین دی مشابہتوں منع فرمایا ہے جو میرے پاک نبی دے یار حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ مراد مصطفیٰ نے داماد علی المرتضیٰ نے خلیفہ دوم نے حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ آپ دے ہاتھ مبارک جو درات شریف سی ہے جی اللہ تبارک و تعالی دی ایک کتاب آپ نے ہاتھ جو پکڑی ہے تے پڑھ مطالعہ پڑھ دے پئے نے اللہ وحدہ لا شریک مولا دے حبیب نے ویکھیا درات عمر پہ پڑھ دے نے سونے نبی نے فرمایا اے عمر کی وجہ ہے قرآن دے اندر کمی کوئی آئی ہو قرآن دے ہوندیا تینو ایدی کانی لوڑ پہ گئی ہے عرض کی تھی اللہ دا حبیب سونا میں تے ویسے پہ پڑھنا سا میرے آقا نے فرمایا عمر اگر موسیٰ پاک بھی ہوندے اج اپنی کتاب چھڑ کے میں محمد دی کتاب نو پڑھ دے آج اس دورات دی تلاوت نہ کر دے اللہ دے قرآن دی تلاوت کر دے حضرت سیدنا عمر بن خطاب نو حضور نے فرمایا اے عمر اس طرح قرآن دے ہوندیا تینو لوڑ کیوں پئی ہے پتہ چلیا سونیا اللہ سونے دے قرآن دے ہوندیا کوئی بندہ اور کتاب نہیں پڑھ سکدا وہ باویں انگریزی ہووے باویں کوئی بھی ہووے وہ بندہ جدوں بھی پڑھے گا اللہ دا قرآن پڑھے تے قرآن نالی مولا کائنات دی نعمتاں دے چھڑدا ہے توجہ ہے نا اس واسطے تکبیر نعرہ رسالت تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ آستان عالیہ مدینہ شریف کیونکہ سونیو اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر کائنات دے خزانے جو رکھے نے انہیں ادھر ویکھ اللہ تبارک و تعالیٰ دے قرآن دے ہوندیا عمر بن خطاب دے کول تورات شریف آئیے تے اللہ دے حبیب نے جلال فرمایا ہے تے معلوم ہویا کہ اللہ سونے دی لاریب کتاب اے او کتاب جے کہ جدو بندہ دنیا تو ٹر جاندہ ہے نا مر جاندہ ہے اس وقت او دے اصالے ثواب واسطے نہ کوئی انگریزی دی ڈکشنری پیش کیتی جاندی ہے نہ پر پیپر دے اتے جناب اعلیٰ کوئی ٹیکنالوجی ڈبل ایم اے لے کے ثواب نہیں پیش کیتا جاندہ جدو بھی ثواب پیش کیتا جاندہ ہے یا 10 قرآن پاک دا ثواب ہے یا سورت یاسین دا ثواب ہے یا سورت رحمان دا ثواب ہے پتہ چلیا جیڑا قرآن مرن تو بعد کم پیاؤں دے جیوندیا بھی انہیں فائدہ دے رہے ہیں اس واسطے اصل علم جڑا ہے وہ اللہ دے قرآن دا ہے تے مصطفیٰ دے دین اسلام دا ہے حضور سید عالم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ ایک حضور دے یار جنہاں نے اسلام قبول کیتا نا تے قبول کیتا تے پیلے رنگ دا انہاں دا لباس اللہ دے حبیب علیہ السلام نے فرمایا سونیا ہن اسلام قبول کیتے تے اے کافراں دی مشابہت والا لباس میں محمد پسند نہیں کردا عرض کیتی یا رسول
رسول اللہ میں اس لباس نو دھو لینا وا کی کرنا دھو لینا وا حبیب کبریا نے فرمایا دھونا نہیں اینو جلا دے کیوں کہ اے میرے محمد دے دشمناں دا لباس ہے اوے اللہ دے حبیب کائنات تے اپنے دشمناں دا لباس نہ پسند کرن تے اج اسی اپنے نبی دا طریقہ چھڈ کے تے غیراں دا طریقہ اپنا لئیے پھر سمجھو کہ اسا کلمہ پڑھن دا حق کی ادا کیتا ہے کہ اسی تعلیم ویکھیے تے غیراں دی قرآن نو وجہ چھڈ دیتا نہ اسا کلمہ سیدھا سکھے نہ اسا قرآن نو پڑھن دا طریقہ سکھے نہ اذان پڑھنی سکھیے ہن تک تسی اذاناں سنو تے حالے تک سانو اپنے نبی دا نام لینا نہیں ہوندا اللہ اکبر حضرت یقین جانو ہون تک جنہوں ویکھو جناب علا شہدو انہ محمد یعنی اتنا لمبا حالے تک اپنے محبوب دا نام لینا نہیں آیا مگر بچے نو اٹ گٹ نیٹ اسی سکھا لیا سونے ہو اٹ گٹ نیٹ ساڑی بخشش نہیں کروانی تیری میری بخشش کروانی ہے تے اللہ دے قرآن نے کرانا ہے تے پھر جدے نال تیری میری آخرت سمرنی ہے اسا کوشش کریے قرآن پڑھئیے ہیں جی تلفظ سکھیے اسی اذان سکھیے کلمہ رسول اللہ دا پڑھنا سکھیے تے لباس بھی سونے نبی دی شریعت اللہ پائی توجہ ہے نا اس واسطے بھائیو دیکھو کہ لباس اللہ دے حبیب علیہ السلام نے پسند نہیں کیتا تے اج ساڈا لباس شلوار قمیض اتر گئی تے پینٹ شرٹ جناب والا بچے نو اسی خرید کے دینے آ او میرے بھائیو دوستو بزرگو بھاویں تانوں جناب والا پینٹ شرٹ کوئی مفت بھی دوے تے آکھو اساں اے نہیں لینی اسی غیراں دا لباس نہیں لے سکدے بھاویں قیمت چوکھی لگے اساں اپنے مصطفی دی شریعت اپناونی تا کر کے حضور تاجدار شیر ربانی حضور میاں شیر محمد علیہ رحمہ جس وقت آپ نے انگریزی لباس بندہ مسلمان نو ویکھیا تے فرما دینے ہو بیلیا لا الہ الا اللہ انگریز رسول اللہ کیا کر جے انگریز پیچھے چل نہیں تے کلمہ او دا پڑھ جے محمد رسول اللہ پڑھ نہیں تے کلمہ میرے مصطفیٰ دے پیچھے چل یہ تاجدار شیر ربانی علیہ رحمہ فرما دینے پر ایدر ویک سونے میرے تے تیرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جدو ایک عربی آیا اسلام قبول کیتا ہے اندھا سونے میں نو کلمہ چا پڑھاؤ اسلام دے اندر داخل کرو حضور علیہ السلام نے کلمہ پڑھایا میرے تے تیرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے کلمہ پڑھا کے حضور نے فرمایا میرے ایارہ ایک کفر والے وال اتار میں محمد دی شریعت والے وال رکھ آج تو بعد جڑے وال ہون گے وہ اسلام والے ہون گے آج حیرانہ سونیا اسد نبی پاک دا کلمہ پڑھے مگر غیرہ دا طریقہ ہے آج بالا دی کٹ بھی کرونے تے جناب بیلا گچھا رکھ لینے یا باندرہ والی کٹ بنا دینے جو جناب بیلا باندر مننے ہوندے نے آپا اج دے اپنے بالا نو تیار کرنے اوہ سونیا کل قیامت دہاڑ کے مونال مصطفیٰ دی بارگاہ شفاعت لوے گا اللہ دے حبیب کبریا دی بارگاہ کی لے کے جاوے گا یا رسول اللہ میری شفاعت کرو دنیا دے اتے تے میں تیاڈے دشمنہ دا طریقہ اپنا رہا وا ہن شفاعت میں تیاڈے کلو لین آ گیا وہ نا سونیا جس شفاعت اللہ دے حبیب تو لینی ہے پھر دنیا دے اندر حلیہ بھی مصطفیٰ والا بنا لے توجہ ہے نا حلیہ بھی اپنا رسول خدا والا بنا لے مگر افسوس اب زندگی دیکھیے اپنی تے جناب والا کافرہ والی پہ لگی گزر دی پئی ہے عاشق نبی دا جناب والا دعویٰ زبانی کرنے دل ساڑا کافرہ نالے تانگ کر کے ویک دے سیا جڑی رات کل پرسوں گزری ہے جی جناب والا ہر ایک ہیپی نیو ایئر مبارکہ تے مبارکہ دے رہے ہیں 9 سال دیا خوشیاں منا رہے اوہ سونے تیرے تے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے تینو مینو بیت المقدس قبلہ نہیں خانہ کعبہ قبلہ دیتا ہے اللہ دے حبیب نے فرمایا وہ کافرہ دی مخالفت کرنی ہے میں محمد یارہ دا طریقہ اپنایا جے ہجری سال ساڑا محرم تو شروع ہوندہ ہے وہ دو تے غم دیا محفلہ کر لینا میں وہ دو مبارک بادی کیوں نہیں آتا کہ 9 سال شروع ہے اے در جناب بیلا 9 سال دیا مبارکہ دے کے تو نبی دے دشمنہ نو خوش
خوش پیا کرنا وے معلوم ہویا جے نبی دے دشمناں نو خوش کرے گا کل قیامت والے دن اللہ دے حبیب کائنات دی بارگاہ چ شفاعت کیویں لوے گا او سونیا جے حبیب تو شفاعت لینی ہے مڑ میرے آقا کریم دے یاراں دا طریقہ اپنا لے نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی نعرہ غوثیہ توجہ ہے سونیو اس واسطے میرے بھائیو اے جہان ہمیشہ دا جہان نہیں فانی جہان جے آئے بھی ایکو وراواں تے جانا بھی ایکو وراواں نہ بار بار کسی ہونے تے نہ بار بار جانا ہے آئے بھی ایکو وراں تے جانا بھی ایکو وراں اس واسطے اپنی زندگی مصطفیٰ دے نام لا دئیے بولو بولو اپنی زندگی حضور دے نام لا دئیے اس واسطے میرے بھائیو اللہ دے حبیب علیہ السلام تیانو مینو جو تعلیم دے گئے نے جو قرآن دے گئے نے اے حبیب کبریا کوئی کمی نہیں کر کے گئے سانو الحمدللہ اللہ دے حبیب کامل دین دے کے گئے تو جو ہے نا اس واسطے بھائیو وقت بھی کافی ہو گیا ہے مغرب دا وقت قریب ہے شاہ صاحبان نے پیران اعظام نے ان تیاڈے واسطے لنگر شریف دا بھی اہتمام کیتا ہے میری گل ذہن وچ رکھیا جے کفار و مشرکین دی مشابہت نہیں مشابہت اپنے حبیب کبریا دی رکھنی ہے اس واسطے اے نہ ہوئے کہ جناب اللہ ساڈی زندگی انج دی بن چکی ہے دعویٰ ساڈی زبان اتے حسینی توجہ ہے توجہ نہیں کر رہے میری گل اے آخری گل پہ کرنا تے بڑی ساڈی زبان تے دعویٰ کی اسی حسینی ہے کردار ویکھے تے یزیدیت نالوں بھی پیڑا نظر آتا ہے زبانی دعویٰ ہے مگر کردار حسینی نہیں ہن تسی آکھو کہ شاہ جیو کیویں ایمان نال دسو ساڈیاں خوشیاں تے غمیاں اے حسینی نے یا حسین دے دشمناں والیاں نے جدوں فوتگی ہو جاوے اودوں تے سانو جناب اللہ سارے مسئلے یاد آ جاندے نے کہ جیوں جناب اللہ غیر محرم بڈھی دی منجی نو کندھا وی نہ دے موڈا نہ لاوے غیر بندہ کندھا نہ دے اس ویلے آپا حسینی بن جانے ہیں تے جیوندیاں آپا کی بنے ہونے اس وقت مسئلہ یاد نہیں ہوتا حالانکہ یہ مسئلہ نہیں مردہ عورت ہوئے تو دی چار پائی نو کندھا مرد دے سکتا ہے حکم شریعت دے جیوندی نال موٹا غیر نہیں لا سکتا جیوندی نال غیر نہیں لا سکتا اے تے تعلیم سیدہ کائنات دی ہے سبحان اللہ اے تے تعلیم حسنین کریمین دی اماں جان دی ہے جنہ دا دوپٹہ بھی کسے غیر نہیں ویکھیا سبحان اللہ جنہ دا دوپٹہ بھی کسے غیر نہیں ویکھیا تے افسوس مسلمانہ شادی دے موقع تے اے گلاں یاد کدی ویاہ دے موقع اپنا غمی دے موقع تے یاد ہے کدی شادی تے بھی یاد آیا وہ 40ویں دی محفل ہوئے تو فوراً سارے یاد آ جاندہ ہے اس ویلے سارے آندے نے ماشاءاللہ جی ہم تو مولا حسین کے ساتھ پیار کرنے والے ہیں ہم تو صحابہ کی محبت رکھنے والے ہیں ہم تو حضور کے عاشق ہیں حضرہ پانڈا تے صاف کر سنت ہے جی جناب اللہ برتن صاف کرنا اس وقت سنت ہے کدی شادی حالے چ بھی ویکھے کدی ادھی زبان نہ لاکھے ہوئے پانڈے صاف کرو سنت ہے اللہ اکبر اوتھے نبی دی سنت کیوں بھول گئی اوتھے رسول دی شریعت کیوں بھول گئی مرنے تے یاد ہے شادی دے موقع تے بھول گئے آخر وجہ کی وہ سونیا معلوم ہویا اسا ون ڈے رکھی ہے کہ خوشی دے وقت جناب رسول خدا دی شریعت دی مخالفت تے غمی دے وقت نبی پاک دی شریعت نو مد نظر رکھنا اے اوکھے ویلے یاد رکھنا تے خوشی ویلے بھول جانا اے منافقاں دا کام ہے سوکھے ویلے بھی یاد رکھنا تے اوکھے ویلے بھی رب رسول نو یاد رکھنا ہے پاک محمد دے غلاماں دا کام ہے تو جو ہے نا اس واسطے تسی دیکھو کدی کسی نے آکھیا ہوئے اس موقع تے او بھائیا ڈھول نہ بجاؤ اے ڈھول حسینی نہیں بجاؤندے اوے مولا علی والے ڈھول نہیں بجاؤندے اوے اس موقع تے ڈھول نہ بجا نبی دی عاشق ڈھول نہیں بجاؤندے کدی نہیں آکھیا کیوں اس واسطے کہ بھی اے بھائی رشتہ داریاں نے ناراضگی ہو جائے گی ہے جی جناب اللہ رشتہ دار ٹوٹ جائیں گے برادری ٹوٹ جائے گی اوے اللہ دے فقیرہ اے دس مولا حسین نے قبیلہ تے جناب اللہ پاک حسین نے معاشرہ ویکھیا سی یا مصطفیٰ دی قرآن ویکھیا سی مصطفیٰ دی شریعت اللہ دا قرآن ویکھیا پاک حسین نے محال معاشرہ نہیں ویکھیا پاک حسین جان دے سن مدینہ میں تاں چھڑ رہا مکہ تاں چھڑ رہا کربلا چ تاں جا رہے کہ اتھے مدینے والا
والا آ جائے گا۔ 1.25 لاکھ نبیاں دی آمد ہے، لیکن ساڈا طریقہ جناب اللہ دعوے رہ گئے، نعرے رہ گئے، تاں کر کے میرے اعلیٰ حضرت دی بارگاہ چ نا امام احمد رضا دی بارگاہ چ ایک بندہ کلام پڑھے، آکھے یا رسول اللہ تمہارے ہجر میں نہ نیند آتی ہے نہ چین آتا ہے۔ میرے امام احمد رضا نے جس ویلے اے سنیا ہے، آپ نے اس بندے دے چہرے وال ویکھیا، ادھر ویکھ سونیا توجہ میرے وال، جدو چہرے وال ویکھیا پاک امام احمد رضا تاجدار بریلی ویکھ کے فرماندے نے اگر بیلیا ایویں ہی ہے مڑ تو پاک نبی دا سچا عاشق ہے، اگر تینوں نبی تو بغیر سکون نہیں، نبی پاک دے ہجرے چ تینوں چین نہیں آوندا، سکون نہیں آوندا، پھر تو اللہ دا ولی ہے۔ اگر اے دے جناب اللہ اے دے مطابق نہیں، اے دے برعکس تے انج نعت پیا پڑھنا وے، پھر رسول خدا دی بارگاہ چ جھوٹ پیا بولنا ہے، منافق ہے۔ وہ پتہ چلیا مومن او ہوندا ہے زبان نال جے عشق دا دعویٰ کیتا ہے، پھر جیوندیاں وی جناب اللہ کردار وچ وی عشق ہو عاشق ہون دا دعویٰ پورا کرے۔ سبحان اللہ ہے، توجہ ہے نا، پھر پورا کرے نا عاشق ہون دا دعویٰ، پھر اس وقت سارا کچھ بھول جانے ہو بھائیو۔ اس واسطے اوکھے ویلے یاد رکھنا تے سوکھے ویلے بھول جانا اے ایمان والیاں دا کام نہیں، پاک حسین دے غلاماں دا ایک کام ہے، مولا کائنات دے غلاماں دا کام ہے، مصطفیٰ دے یاراں دے غلاماں دا ایک کام ہے، سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ جیسے دا اے ہیں جی انہاں دے غلاماں دا ایک کام ہے کہ کفار و مشرکین دی ہر ادا نال نفرت رکھ دے نے، مصطفیٰ دی ہر ادا نال محبت رکھ دے نے۔ اس واسطے پیر باہو لجپال دا آخری شعر سنانا، ذرا اونچی آواز نہ بولو سبحان۔ پیر باہو تائیوں فرمانے نے سے زبانی کلمہ ہری کوئی پڑھدا یا تے دل دا پڑھدا کوئی ہو جتھے کلمہ دل دا پڑھیے زبان دیے دروئی اے کلمہ مینوں پیر پڑھایا میں تد سہاگن ہوئی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، آستانہ علیہ مدینہ شریف۔ لو بیلیو اللہ تبارک و تعالیٰ اپنے حبیب دا صدقہ ساڑی حاضری قبول فرمائے۔ شاہ صاحبان نے وقت ہی اس طرح دا مخصوص جا رکھیا ہے، یا عشاء تو بعد وقت رکھ دے یا صبح 10 بجے شروع کر لیں دے 11 بجے جڑا عصر تک وقت ختم ہو جاندہ۔ اللہ تبارک و تعالیٰ اپنے حبیب دا صدقہ انہاں دی محفل سجانا قبول فرمائے تے سانو سب نو یہود نصارہ دے فتنہ تو یہودیاں دی مشابہت تو بچن دی توفیق فرمائے۔ آمین۔